موت آوے تا سر ہوئے موت آوے تا سر ہوئے سرکار دے بوہے تے موت آوے تا سر ہوئے سرکار دے بوہے تے جند جاوے تا دل ہوئے او جند جاوے تا دل ہوئے دلدار دے بوہے تے جند جاوے تا دل ہوئے کہہ دے موت آوے تا سر ہوئے سرکار دے بوہے تے جند جاوے تا دل او آوے اے جاوے او آوے جاوے اینوئی صنعت شیری دیاں لطافتاں کہندے نے او جند جاوے تا سر ہوئے جند جاوے تا دل ہوئے دلدار دے بوہے تے جند جاوے تا دل ہو اور اگلے سننا توحید دے دشمن نے توحید دے دشمن نے جڑے روز تو ڈک دے نے توحید دے دشمن نے جڑے روز تو ڈک دے نے توحید تا ملدی ہے اور سردار دے بوہے تے توحید تا بندی ہے توحید تا ملدی ہے سرکار دے بوہے تے توحید ملدی ہے توحید تا ملدی غور ہوئے نہ پڑھن پڑھاون دا نہ مون مناون دا نہ پڑھن پڑھاون دا نہ مون مناون دا دین لبدا ہے یارو تے دیدار دے بوہے تے دین لبدا ہے او دین لبدا ہے تاں یارو دیدار دے او کسے بابے فرید ورگے دے دروازے تو ہی دین لبدا ہے آخری مقطع سنو مک جان گے دکھ سارے آ جان گے سکھ سارے مک جان گے دکھ سارے مل جان گے سکھ سارے آ جان کدی سونے او بیمار دے بوہے تے آ جان کدی سونے آ جان کدی سونے بیمار دے بوہے تے
موت آوے تو سر ہو